توجہ میری طرف نہیں ہے. تو اسی طرح جس طرح اپنی شروع تو لے کر کے 40 سال تک الحمدللہ یہ پہلا سال ہے جدے اندر قاری عبدالحفیظ موجود نہیں. یہ پہلا سال ہے 40 سالوں دے اندر 29 اور سورہ یوسف دی کوئی غیر حاضری نہیں ہوئی. سورہ یوسف جی سنائی ہے جس دن سورہ یوسف سی اسی دن تیاری کر رہے سن، مطالعہ کر رہے سن اور بیمار ہو گئے، طبیعت خراب ہو گئی، ہسپتال پہنچ گئے. تے سورہ یوسف دا بھی کوئی ناغا نہیں سی ہوندا. اللہ تعالیٰ ان لوگوں نو جڑے لوگوں نے پوری زندگی انہاں کولوں قرآن سنیا اور 40 سال اس مسجد دے اندر، ابا جی رحمت اللہ علیہ نے 40 سال اس مسجد دے اندر، وہ دور بھی سی جدو چھوٹی جی مسجد سی، ابا جی قرآن پاک رمضان چ سنا دے سن. الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم. میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا. میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا. لاج رکھ لی میرے اللہ نے، مجھے رسوا نہ کیا. لاج رکھ لی میرے اللہ نے، مجھے رسوا نہ کیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان اندر چند اشعار. تھوڑی جی آواز صحیح کرو، آواز صحیح نہیں ہو رہی، تھوڑی جی تیز
جس راہ سے میرے نبی گزرے وہ پتھر بول پڑے، جس راہ سے میرے نبی گزرے وہ پتھر بول پڑے، درختوں نے گواہیاں دی، درختوں نے گواہیاں دی اور جانور بول پڑے، خنجر لے کر آیا تھا، خنجر لے کر آیا تھا، قتل نبی کے ارادے سے، چپ جو رہی تھی زبان اس کی تو خنجر بول پڑے، جس راہ سے میرے نبی گزرے وہ پتھر بول پڑے، درختوں نے گواہیاں دی اور جانور بول پڑے، بو جہل جو مٹھی میں، بو جہل جو مٹھی میں کنکر لے کر آیا تھا، چپ جو رہا بدبخت وہی تو کنکر بول پڑے، جس راہ سے میرے نبی گزرے، جس راہ سے میرے نبی گزرے وہ پتھر بول پڑے، بو بکر و نبی جب غار میں تھے، بو بکر و نبی جب غار میں تھے، مکڑی نے بنایا جالا کبوتر بول پڑے، ہوگی ہماری بخشش بھی، سب بولو، ہوگی ہماری بخشش بھی، ہوگی ہماری شفاعت بھی محشر کے دن، محشر میں جب میرے پیمبر بول پڑے، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمداں ثناء اللہ ملک العلام ذو الجلال والاکرام، اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں، رحمت کل ہادی سبل خاتم الرسل، سیدنا ہادینا مرشدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں اور انتہائی احترامات لائق اسلامی روحانی ماؤں بہنوں، دعا ہے اللہ تبارک و تعالی اس اج 29ویں رات رمضان المبارک دی رحمتاں بری رات دے اندر ساڈا اس مسجد دے اندر آنا، قرآن پاک سننا، قرآن پاک نو سمجھنا، اللہ اپنی بارگاہ جلیلہ رفیعہ اندر اللہ قبول و منظور فرمائے۔ میری انتظامیہ، میرے حاجی محمد اکرم صاحب، حاجی سعید صاحب اور میرے انتظامیہ دے دوسرے لوگ، انہاں دا انتظام کرنا اللہ تبارک و تعالی اپنی بارگاہ اندر قبول و منظور فرمان۔ سب تو پہلے شیخ سعدی علیہ الرحمہ، شیخ سعدی باغ اندر دیکھ دینے، ایک بلبل کدی اس درخت دے نال، کدی اس درخت دے نال، کدی اس درخت دے نال، کدی پھلاں دے نال، کدی اس درخت تے کدی اس درخت تے بہندی ہے، رو رہی ہے، روئی جا رہی ہے۔ شیخ سعدی علیہ الرحمہ دن، او بلبل کی ہویا تینوں کیوں رو رہی ہے؟
کہنے لگی سعدی اے بہار جا رہی ہے، خزاں آ رہی ہے۔ شیخ سعدی رحمہ اللہ فرماندے نے بلبل اے بہار تے آندی جاندی رہنی ہے، ہر سال اے بہار تبدیل ہوندی رہندی ہے، موسم خزاں دا پھر بہار دا آندا رہندا ہے، تو کیوں رونی ہے؟ تے او کی ادیے پتہ نہیں آئندہ سال میں اس بہار نو ویکھ سکاں گی یا نہیں ویکھ سکاں گی، رمضان المبارک دی بہار جا رہی ہے، پتہ نہیں آنے والے سالاں دے اندر اسی اس بہار نو ویکھ سکاں گے یا نہیں ویکھ سکاں گے۔ جس طرح حضرت قاری صاحب رحمت اللہ علیہ، میرے ابا جی رحمت اللہ علیہ، سب کہو رحمت اللہ علیہ، ہر سال کیا کردے سن پتہ نہیں آئندہ سال میں رمضان دے اندر ہوواں گا یا نہیں ہوواں گا۔ اللہ تبارک و تعالیٰ نے رمضان اندر ہی اللہ تبارک و تعالیٰ نے رمضان اندر ہی انہوں نے قبول کیتا۔ اللہ تبارک و تعالیٰ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ وہ جڑا اے دین دا پودا چھڑ کر کے گئے نے، اللہ اس دین دے پودے نو اللہ درخت ناور درخت بنا دے۔ اللہ تبارک و تعالیٰ اس درخت دے اندروں، اس پودے دے اندروں قرآن دیاں خوشبوواں اللہ مہکائے۔ کیویں مہکائے؟ یاسین یاسین والقرآن الحکیم۔ پھر انہاں طرف پڑھا یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم۔ جی میں وہ قرآن سنا دے سن، ساڑھے کلو تے میں سنایا بھی نہیں جاندہ، مگر یہ ہے کہ انشاءاللہ اسی بھی قرآن سنا دے رہاں گے۔ انہاں دے نام نو، انہاں دی اس تبلیغ نو، جیڑی ابا جی نے 60 سال تبلیغ کی تھی، اور انہاں دے سفران دیاں داستانہ سناواں تسی حیران رہ جاؤ کیوں کس طرح سفر کر دے سن۔ اسی مظفر گڑھ ایک دفعہ گئے، تے مظفر گڑھ ادوں رکشے اتنے زیادہ نہیں سنوندے، اسی بس تو اترے تے مینوں آندے ناشتہ کر لئیے تھوڑا جا، اودے تو بعد نہا کے پھر اپ آگے سفر کر لیا۔ اودے تو بعد نہا لواں گے، کپڑے تبدیل کر کے پھر اپ آگے سفر کریں گے۔ میں کہ ٹھیک ہے، تھوڑا جا اسی ناشتہ کیتا، ناشتے دے بعد نہاتے، نہان دے بعد اسی کپڑے صحیح پائے بھی اسی اگے جلسے تے چلے۔ ابا جی رحمت اللہ علیہ نے کھوتا ریڑی والے نو آواز دیتی، او بھائی، او ویر، او میری گل سن۔ بازار دے اندر اسی کھوتا روڑی دے اتے اسی بہ گئے، دو میں پیو پتر اگے سفر کیتا جلسے واسطے، کوئی پرواہ نہیں ہوندی سی، موٹر سائیکل ہے، کوئی پرواہ نہیں، اسی کھوتا ریڑی تے بیٹھے ہیں، بازار والے سانو ویکھ رہے بھی ایڈے مولوی کیویں بیٹھے نے کھوتا ریڑی دے اتے جا رہے ہیں، کوئی پرواہ نہیں۔ تبلیغ دا ایک عشق سی، جس طرح تبلیغ کرنی، جس طرح کہ کسی چیز دی کوئی پرواہ نہیں، سواری کس طرح دی ہے، بساں دے وچ، سفراں دے وچ، ساری زندگی سفر دے اندر گزار دیتی، صرف ایک واسطے، کس واسطے؟ تبلیغ، اللہ واسطے۔ ساری زندگی سفر دے اندر انہاں دیاں سفراں دیاں داستاناں تہانوں سناواں، تسی حیران رہ جاؤ کہ اس طرح دے سفر کر کے جاندے سن۔ ایک جگہ دے اتے
دریا کراس کر کے دریا بیڑی دے اندر بہ کے دریا کراس کر کے گئے اور سنائی نہ دے ایک دوسرے نو کہ اسی کدھر جا رہے ہیں کی کر رہے ہیں سنائی نہ دے ایک دوسرے نو دوسری طرف کھڑے ہو کر کے پھر ایک دوسرے نو کہیں جانا کدھر ہے کتنے جانا ہے کوئی پتہ نہیں سنائی نہیں دے رہے ایک دوسرے نو اور پھر اگے جا کر کے وہ بندے نے کافی پیدل چلا کر کے لے کے گیا اور اگے جا کے مسجد جڑی دے اندر درس سی جتھے جلسہ کرنا سی وہ بریلویاں دی مسجد سی یہ مغرب دی نماز پڑھن لگے انہیں کہا بھائی مسجد جو باہر ہو جاؤ بھابیو مسجد جو باہر نکلو مینو مسجد دھونی پینی یہ دھونی پے گی مینو مسجد باہر نکلو اتوں مغرب دی نماز انہیں اندر نہ پڑھن دیتی تے باہر نماز پڑھ کے وہ بندے نے آکھیا جی میں تے اتنے جلسہ رکھیا سی اسی مسجد دے وچ اور وہ چودھری نو بلا لیا بھی چودھری صاحب اسی تے بھابیاں نو وڑن نہیں دیندے مسیح تے کدھروں آ گئے ابا جی رحمت اللہ علیہ آکھن لگے مینو تھوڑا جہا قرآن سنان دیو تھوڑا جہا قرآن سنان دیو تھوڑی جی اللہ دی توحید سنان دیو پھر بے شک سانو کٹ دیا جائے چودھری نے کہا نہیں اسی ایتھے نہیں کرن دینا درست ہے انہیں آکھیا چلو اب مسجد دے باہر اسی لا لینے چودھری صاحب مسجد دے باہر اسی سپیکر رکھ کے ایتھے تبلیغ کر لینے جس ویلے مسجد دے باہر انہوں نے اجازت دیتی بھائی خاموشی اختیار کرو مسجد دے باہر انہوں نے اجازت دیتی ابا جی نے رحمت اللہ علیہ قرآن پاک سنایا اور پھر وہ آکھن اندر آ جاؤ اندر آ کے اتھے مسجد دے وچ آ کے بیان کرو 60 سال دا سفر انہوں دا اگر ایک سفر میں دساں تانوں تسی حیران ہو جاؤ کہ قاری صاحب کی کرتے رہے نے ساری زندگی سفران دے وچ اور تبلیغ دے وچ میں اپنی دسنا ہاں کہ میں اگر انہوں دے نال چلا جاندہ سا 2 جلسیاں دے وچ تے میری اکھ نہیں سی کھلدی دوسرے تیسرے دن جوان سا سی مگر اللہ تعالیٰ نے توفیق دیتی اللہ نے مہربانی کی تھی اتنی بیماریاں دے باوجود اتنے سفران دے باوجود عام لحاظ دے وچ اسی اگر سفر کریے تو انہوں پتہ ہے کہ اسی دوسرے دن اٹھ ہی نہیں سکتے اور سفر بھی کرنا 500-600 کلومیٹر سفر کر کے پھر تقریر کرنی اور تقریر بھی 2 گھنٹے 3 گھنٹے 1.5 گھنٹہ 3 گھنٹے تقریر اس طرح کرنی اور پھر واپسی سفر آ کے کرنا پھر گھر پہنچنا دوسرے دن پھر اگلا جلسہ 2 3 جلسے بھی ہونے یہ انہوں دی تبلیغ سی اللہ تبارک و تعالیٰ انہوں دی اس انہاں سفرانو اللہ تبارک و تعالیٰ انہوں دی اس تبلیغ نال محبت نو عشق نو اللہ تبارک و تعالیٰ اپنی بارگاہ اندر قبول فرمان میں عرض کرنا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي إِنِّي قَرِيبٌ او میرا بندہ میرے کولوں تو سوال کرنا ہے اللہ تو کتنا قریب ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي او میرا بندہ میرے کولوں تو سوال کرنا ہے کہ میرا رب میرے تو کتنا قریب ہے او میرا بندہ سوال تو کرے جواب میں دیواں انی فإنی قریب زیادہ قریب ہونا ہے اللہ دے سامنے رات نو اٹھ کر کے عرض کیتا کر یا اللہ تیرا بندہ اللہ میں تیرا بندہ تیری خدمت اندر اللہ حاضر رات نو ادھی رات ویلے اٹھ کے عرض کیتا کر یا اللہ میں تیرے سامنے سجدہ ریز ہاں ادھی رات اٹھ کر کے تیرے کولوں دعاواں منگنا ہاں ادھی رات اٹھ کر کے تیرے کولوں رحمتاں منگنا ہاں یا اللہ تو اپنی رحمتاں نازل فرما یا اللہ سانو تو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما یا اللہ
سانو تو نمازی بنا، اللہ تو سانو نمازی بنا، اللہ تو سانو قرآن پڑھن والا بنا، اللہ جتے اسی سارا دن اپنے کاروباراں دے اندر اپنے کاروباراں دے اندر اسی مصروف رہنے ہاں اور سوچ دے رہنے ہاں کہ نماز پڑھنے ہاں، کہہ دے رہنے ہاں نماز پڑھنے ہاں، آدھے رہنے ہاں چلنے ہاں نماز پڑھن، نماز دا وقت گزر جاندہ ہے، پھر سوچنے ہاں کہ ہن پڑھ لینے ہاں، اور پھر وہ وقت آ جاندہ ہے اِنَّ أَجَلَ اللَّهِ إِذَا جَاءَ لَا يُؤَخَّرُ، پھر سوچنے ہاں میں دنیا اندر کی کردہ رہا، میں دنیا دے اندر کی کردہ رہا، کی کردہ رہا، کی گناہ کردہ رہا، اللہ تو میں نو معاف کر دے۔ اللہ کہے گا نہیں ہن او معافی والا دروازہ بند ہو گیا ہے، او معافی والا دروازہ ہن بند ہو گیا ہے۔ اس دنیا دے اندر ہاں تے اللہ کولو دعا کریا کر، اللہ جس طرح بیماراں نو شفا دینا ہے، اللہ جس طرح بیماراں نو شفا دینا ہے، اللہ سانو بھی شفا عطا فرما، اللہ جویں تو بیماراں نو شفا دینا ہے اللہ سانو بھی شفا عطا فرما، یا اللہ جویں لوگاں نو نمازاں دیاں توفیقاں دینا ہے اللہ سانو بھی نماز دی توفیق عطا فرما، یا اللہ جس طرح دنیا نو نیکیاں دیاں اللہ توفیقاں دینا ہے، زکاتاں ادا کرن دیاں اللہ توفیقاں دینا ہے، حج کرن دیاں اللہ توفیقاں دینا ہے، اللہ سانو بھی نیکیاں کرن دی توفیق عطا فرما۔ اور بندہ بیمار ہے بستر دے اتے لیٹیا ہویا، ادائے اللہ یا اللہ جویں نبی علیہ السلام دی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے او میرے نبی بیمار پہ ہوئے نے تے آدیاں نے اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، اللہ جویں دنیا نو شفاواں دینا ہے اللہ میرے نبی نو بھی شفا عطا فرما۔ ایویں بندہ اپنے بستر دے اتے بیمار بندہ لیٹیا ہویا، ادائے اللہ جویں تو لوگاں نو شفا دینا ہے اللہ مینوں بھی شفا عطا فرما۔ شفاواں دا ڈیپو کدے کولے؟ اللہ کولے۔ شفاواں دا ڈیپو کدے کولے؟ اللہ کولے۔ دعاواں کون سندا ہے؟ حضرت ایوب علیہ السلام دی دعا کن سنی؟ اللہ نے بیوی لے کر کے ٹوکرا پھر رہی ہے، لیا کر کے جنگل دے اندر رکھیا، اللہ نے فرمایا ایوب اذ نادا ربہ نداء خفیہ، اللہ نے ندا سنی، آواز سنی کدی؟ حضرت ایوب علیہ السلام دی بیوی ادیے اللہ دے نبی بڑا عرصہ گزر گیا، 40 سال گزر گئے، اللہ کولو دعا کرو۔ حضرت ایوب علیہ السلام کی آدھے نے بیوی اگر تو جانا چاہنی ہے تے تو چلی جا، میں تینو اجازت دینا ہاں تو چلی جا۔ تے بی بی رحمہ کیا دیے اتنا عرصہ گزر گیا اللہ دے نبی ہن جانا میں کوئی نہیں۔ اللہ تبارک و تعالی نے کس طرح سنی؟ حضرت ایوب علیہ السلام دے کول فرشتہ آیا، اللہ دے نبی گرم پانی دا چشمہ، اللہ دے نبی اے ٹھنڈے پانی دا چشمہ، اللہ دے نبی اے گرم پانی دے نال نہاؤ اللہ تانوں شفا عطا فرما دے گا، اور اے میٹھا پانی ٹھنڈا پانی پیو اللہ تبارک و تعالی اندرونی بیماریاں بھی ختم فرما دے گا۔ اور پھر اللہ نے ختم فرمائیاں کون؟ اَمَّن
يجيب المضطر إذا دعاه أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر نہ اوپر والی نہ زمین ہے نہ آسمان ہے، پانی دیاں تہاں دے اندر اللہ تبارک و تعالیٰ نو آواز دیں دینے یا اللہ یا اللہ۔ اللہ اج تیرا بندہ بیمار ہے، اج تیرا بندہ مچھلی دے پیٹ اندر ہے، اور مچھلی دے پیٹ دے اندر وہ بھی تہاں دے اندر سمندر دیاں دریا دیاں سمندر دیاں تہراں دے اندر تہواں دے اندر، اور پکار دے کی نے اج اسی بھی اپنے گناہاں دی اللہ کو معافی منگی ہے، اج اسی بھی کہیے لا الہ الا انت سبحانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ جدو اللہ دا نبی معافی منگدا ہے، جدو اللہ دا نبی معافی منگدا ہے تے اسی کی چیز ہاں؟ رات نو سجدے دے اندر پہ کر کے اپنے گناہاں دی معافی منگیا کرو، یا اللہ دن دے اندر جڑے بھی گناہ ہو جاندے نے، اللہ جڑیاں بھی غلطیاں ہو جاندیاں نے، اللہ تو معاف فرما۔ اللہ دے نبی معافی منگدے نے، اور پھر ساڈے نبی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ربنا لا تحملنا ما لا طاقة لنا به ربنا لا تحملنا ما لا طاقة لنا به فاعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ ساڈے تے انج دا بوجھ نہ پاویں، اللہ ساڈے تے انج دا بوجھ نہ پاویں جنوں اسی برداشت نہ کر سکیے، اللہ ساڈے تے انج دی مصیبت نہ پاویں جنوں اسی برداشت نہ کر سکیے۔ جدو اللہ دا نبی فرما رہا ہے تے اسی بھی اپنے گناہاں دی معافی منگیا کریے، اور کیا کریے؟ ربنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به۔ اللہ ساڈے تے انج دا بوجھ نہ پاویں، اللہ ساڈے تے بولو اللہ ساڈے تے انج دا بوجھ نہ پاویں، اسی ازمائشاں دے قابل نہیں ہاں، اسی ہو جے ایمان والے نہیں ہاں جڑے ایمان والے صحابہ ہویا کر دے سن، جڑے ایمان والے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ، جڑے ایمان والے حضرت خبیب سولی دے اتے ٹنگے ہوئے پھر بھی آدھنے اللہ اللہ الصمد اللہ الصمد۔ اللہ ساڈے ایمان اتنے نہیں نے، اسی اللہ کمزور لوگ، اللہ اسی ایمان دے بھی کمزور لوگ، اللہ ساڈے اتے انج دا بوجھ نہ پاویں، اللہ سانو ایہو جئی آزمائش دے اندر نہ جاویں، اللہ سانو ایہو جئی آزمائش دے اندر نہ پاویں جنوں اسی برداشت نہ کر سکیے۔ اور جس طرح لوگ آزمائش دے اندر آندے نے، آ کر کے آزمائش دے اندر جدوں پریشان ہوندے نے،
ادنے ازمائشاں میرے واسطے ہی نے، اے ازمائشاں میرے واسطے ہی نے۔ او ویکھتے صحیح حضرت ایوب دی زندگی، او ویکھتے صحیح حضرت یونس علیہ السلام دی زندگی، او ویکھتے صحیح حضرت یوسف علیہ السلام دی زندگی، او ویکھتے صحیح حضرت یعقوب علیہ السلام دی زندگی۔ اللہ نے قرآن اندر فرمایا ہے کہ انما اشکو بسی وحزنی اللہ، اللہ میری پریشانیاں، میرے غم، میرے حزن، میرے اللہ سارے ہی سارے یا اللہ تیری طرف، یا اللہ تیری طرف اسی بھی اللہ دے اگے عرض کریا کریے، یا اللہ ساڑیاں پریشانیاں، یا اللہ ساڑیاں مصیبتاں، یا اللہ سب تو پہلے اللہ اسی تیرے سامنے دعا کرنے ہاں، اللہ اسی تیرے سامنے دعا کرنے ہاں، دعا گو ہاں، یا اللہ تیرے کولوں منگنے ہاں۔ اللہ سانو ایویں دی ازمائش اندر نہ پاویں، اللہ سانو ایویں بیماری دے اندر نہ پاویں۔ اللہ بیمار ہو جاندا ہے بندہ بیمار ہو جاندا ہے، چلدا رہندا ہے بیماری دے اندر تے ہر روز آدا ہے اللہ ہن تے شفا دے دے، اللہ ہن تے شفا دے دے، اللہ ہن تے شفا دے دے، ایویں منگدا اللہ کول چلیا جاندا ہے۔ اس واسطے سانو کی چاہیدہ ہے ہمیشہ روزانہ رات نو، اے نہیں ہے کہ صرف اسی رمضان دیاں راتاں قرآن پاک سننا اور رمضان دیاں راتاں دے وچ آنا ہے اور بس ساڑی پورے سال دی عبادت ہو گئی، اے نہیں ہے۔ اور بعض لوگوں نے تے 10 دن دیاں تراویاں کیتیاں اور آکھیا جی ساڑی سارے سال دی عبادت ہو گئی 10 دن دے قرآن پاک سنن دے نال، اور پھر وہ دے بعد رمضان 20 تراویاں 20 دن رمضان دے گزرے کوئی تراوی نہیں، بس اسی جی قرآن پاک سننا سی، قرآن پاک سننا فرض ہے، قرآن پاک سننا فرض ہے۔ کس طرح؟ اللہ نے قرآن پاک اندر فرمایا فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ جدوں قرآن پاک پڑھیا جائے تے خاموشی دے نال سنو۔ قرآن پاک اندر کی فرمایا اللہ نے؟ سنو تے صحیح، بولو تے صحیح، بس ہو گئے۔ اللہ نے فرمایا فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ ٹھیک ہے بھائی صاحب، ٹھیک ہے۔ فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ سبحان اللہ۔ جدوں قرآن پڑھیا جائے تے خاموشی دے نال سنو۔ کیوں؟ اللہ دا حکم ہے خاموشی دے نال سنو تاکہ تہاڈے اتے رحم کیتا جائے۔ قرآن پاک سننا اللہ تبارک و تعالیٰ دے کہ قرآن پاک جدوں پڑھیا جائے خاموشی دے نال سنو تاکہ تہاڈے اتے رحم کیتا جائے۔ وہ اسی اللہ دے رحم دے طلبگار، اللہ دی رحمت دے طلبگار ہاں، اسی اللہ دی رحمت دے طلبگار ہاں۔ تسی یہ تھوڑی جیاں گلاں میریاں سنو پھر میں تمہیں قرآن سنانا۔ اللہ دی رحمت دے اسی طلبگار ہاں، اور پھر ساڈے عمل اے ہیں کہ قرآن پاک پڑھیا جا رہا ہوندا ہے
اور اسی اپنی گلاں کر رہے ہونے ہیں. یہ بے ادبی ہے. قرآن پاک دی بے ادبی ہے. اور قرآن پاک تراویح دے اندر پڑھیا جا رہا ہوندا ہے, اسی اپنی گلاں کر رہے ہونے ہاں. اگر قرآن پاک تہاڈے کولے پڑھیا جا رہا ہے, قرآن پاک دا حکم سنا رہا ہاں, اسے آیت دا ترجمہ اور تفسیر سنا رہا ہاں کہ قرآن پاک تہاڈے کولے پرے پڑھیا جا رہا ہے, اور تسی اپنے کماں دے اندر مصروف ہو. ساڈے اکثر لوگ اپنے سورہ یاسین یا کوئی بھی سورت لا کر کے دکان تے اور اپنا صفائی کرن لگ گئے, اپنا کام کرن لگ گئے کہ قرآن پاک دی آواز ساڈے کان اندر آ رہی ہے. اللہ تبارک و تعالیٰ کی اندر فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا. قرآن پاک جدوں پڑھیا جائے وَأَنصِتُوا, بالکل خاموشی دے نال, خاموشی دے نال, گلاں نہیں کرنیاں, بے ادبی نہیں کرنی. اور پھر اسی یہ کی کرنے ہاں, قرآن پاک ٹی وی دے اتے چینل دے اتے آ رہا ہے, اسی انہوں لانے ہاں اور اپنے کماں دے وچ مشغول ہو جانے ہاں. بیبیاں اپنے کم کرن لگ جاندیاں نے, نالے گلاں کردیاں رہیاں, نالے قرآن سندیاں رہیاں. نہیں, اللہ نے کی فرمایا وَأَنصِتُوا, بالکل خاموشی دے نال اپنے دل نو, اپنے دماغ نو قرآن سنن تے لاؤ. جدوں تسی قرآن پاک سنو گے خاموشی دے نال, احترام دے نال, عزت دے نال, تے پھر اللہ دیاں رحمتاں ہون گیاں. تے جدوں اسی آنے ہاں کہ قرآن پاک تے اسی روز سننے ہاں, اللہ دے قرآن پاک سننا فرض ہے, اسی قرآن پاک روز سننے ہاں, تے پھر ساڈے تے کیوں رحمتاں نہیں ہوندیاں؟ او میرے بھائی, میری بہن, سب تو پہلے ادب ہے, عزت ہے, اکرام ہے, او دے بعد اگلا کم ہے. قرآن پاک دے غلاف نو بھی اسی احترام نال رکھنے ہاں. قرآن پاک دا اگر کوئی ورقہ گر جائے انہوں بھی احترام نال رکھنے ہاں. تو پھر جدوں قرآن پاک پڑھیا جائے تو ہاڈے کول, تے پھر خاموشی نال سنو. اے بھی نہیں کہ لا کے سو جاؤ, اے بھی نہیں ہے. قرآن پاک نو توجہ نال, خاموشی نال, عزت نال, احترام نال سنو. اللہ تبارک و تعالیٰ دی پھر رحمت نازل ہوندی ہے. یہ نہیں ہے کہ اسی بس سن رہے ہیں جی, سن رہے ہیں اسی قرآن پاک, اور پھر اسی کیا نے جی روزانہ سورہ یاسین اپنی دکان دے اندر پڑھنے ہاں, پھر بھی کاروبار تھلے چلا جاندہ ہے. ایک ہی گل ہے, یہ بھی قرآن پاک دی بے ادبی ہے. قرآن پاک دا ادب کیا ہے کہ اسی عزت و احترام نال قرآن پاک نو سنیے, پھر ہے عزت, پھر ہے رحمت. اور اگر اسی سن دے بھی نہیں عزت احترام نال, اور پھر آنے جی ساڈا کچھ بندا ہی نہیں, پھر کدے کتے تے کدے کتے. اس طرح نہیں ہے. اللہ نے جڑا قرآن پاک دے اندر حکم دیتا ہے انہوں اسی طرح سنو, اسی طرح ادب کرو, احترام کرو. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم.
والنجم إذا هوى والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى فهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى ما كذب الفؤاد ما رأى. آگے چلیے ألم تشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. توجہ میری طرف نہیں ہے تو اسی طرح جس طرح اپنی شروع تو لے کر کے 40 سال تک الحمدللہ یہ پہلا سال ہے جدے اندر قاری عبدالحفیظ موجود نہیں. یہ پہلا سال ہے 40 سالاں دے اندر 40 سالاں دے اندر 29 اور سورہ یوسف دی کوئی غیر حاضری نہیں ہوئے گی. سورہ یوسف انجی سنائی ہے جس دن سورہ یوسف سی اسی دن تیاری کر رہے سن مطالعہ کر رہے سن اور بیمار ہو گئے طبیعت خراب ہو گئی ہسپتال پہنچ گئے نہیں تو سورہ یوسف دا بھی کوئی ناغا نہیں سی ہوگا. اللہ تعالیٰ ان لوگوں جڑے لوگوں نے پوری زندگی انہوں کو قرآن سنیا اور 40 سال اس مسجد دے اندر ابا جی رحمت اللہ علیہ نے 40 سال اس مسجد دے اندر وہ دور بھی سی جدو چھوٹی جی مسجد سی ابا جی قرآن پاک رمضان چ سنا دے سن اور لوگ ایتھے علاقے دے 8-10 لوگ ہوندے سن بڑے ہوندے سن اور ابا جی پیچھے تراویاں پڑھ دیں. پھر وہ وقت بھی آیا جدو یہ مسجد بن گئی اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال ہزارہ نمازی بھی ہوئے اللہ دی توفیق دے نال. ابا جی کو قرآن پاک سنن والے ہزارہ لوگ بھی اتنے اکٹھے ہوئے جدو خود سنا کر کے ہر روز ہر تراویح دے نال جڑا سوا سپارہ پڑھنا پھر خدا خلاصہ بیان کرنا اور پھر خلاصہ بیان کرنے دے بعد پھر قرآن پاک سنانا پھر دور کرنا. مولی رمضان صاحب رحمت اللہ علیہ انہوں نے ابا جی دا قرآن سننا اور پھر مولی رمضان صاحب نے پیچھے کھڑے ہو کے قرآن پاک سننا ابا جی نے سنانا. ایک عرصہ تک
خود ابا جی نے قرآن پاک سنایا رحمۃ اللہ علیہ. بھائی خاموشی اختیار کرو. ابا جی رحمۃ اللہ علیہ نے خود قرآن پاک سنایا. کتنا عرصہ اور روزانہ جڑا سوا سپارہ پڑھنا وہ خلاصہ کرنا, پھر وہ بعد جلسے تے بھی جانا. صبح دا بھی فجر دا درس ہونا, کدی کتے درس ہونا کدی کتے. اور قرآن پاک اس طرح سنایا کہ حق ادا کر دیتا. اور لوگ جڑے پرانے لوگ جڑے اس مسجد دے اندر شروع تو حاجی شریف صاحب رحمۃ اللہ علیہ, حاجی بشیر احمد صاحب رحمۃ اللہ علیہ, حاجی فضل دین صاحب, اور بہت ساریاں گلاں بہت ساریاں چیزاں, بنیاد قرآن نال, شروع قرآن نال. اور اللہ دے قرآن نال ہی ساری زندگی وابستگی, ساری زندگی. اور پھر ہمیشہ دعا کر دے, یا اللہ جی میں قرآن سنا رہا ہاں, اللہ تو مینوں ایویں قرآن سنا دے ہی لے جائیں. علماء بیمار ہو جاندے نے. ساڈے بڑے بہترین مناظر سن مولانا عامدین گکھڑوی رحمت اللہ علیہ, مرزائیاں دے خلاف اتنے بہترین مناظر کہ اس وقت مناظرے واسطے جتھے کتاباں صندوق کتاباں دے بھرے ہوئے ہونے لے کر کے جانے, حضرت عامدین گکھڑوی رحمت اللہ علیہ ایک کل لے کے, ایک کل لوہے دا کل لے کر کے مناظرے دے اندر پہنچ گئے. اور مرزائی نو گل نہیں کرن دیتی. اللہ تبارک و تعالیٰ نے اتنا علم عطا کیتا سی. اور پھر وقت آیا مولانا گکھڑوی رحمت اللہ علیہ دے پھیپھڑیاں دی تکلیف ہو گئی, سانس دی تکلیف ہو گئی, سانس دی تکلیف ہو گئی, بولیا نہیں سی جاندہ, جمعہ نہیں پڑھا سکتے سن. جس مسجد دے اندر مولانا گکھڑوی رحمت اللہ علیہ خطیب سن, اس مسجد دے اندر جتھے مولانا عامدین گکھڑوی رحمت اللہ علیہ دی توتی بول دی سی, انتظامیہ کو لے آ کر کے کہن میں نو دعائی واسطے پیسے چاہی دینے, تے انہاں دی قدر کی ہوندی سی. مولانا بابا جی ہر روز منگن آ جاندے جے تہاڈی دعائیاں دے ہی پیسے پورے نہیں ہوندے. او مناظر سی مرزائیاں دے خلاف اہل حدیثاں دا مناظر. بابا جی تہاڈیاں دعائیاں دے ہی پیسے پورے نہیں ہوندے. اور لوگوں نے دیکھیا کہ مولانا عامدین گکھڑوی رحمت اللہ علیہ دروازے دے اندر کھڑے ہو کر کے لوگوں کو دوائی واسطے پیسے منگتے سن. مناظر سی مناظر. میری جماعت تے میرے جامع مسجد محمدی اہل حدیث دی جماعت تے میں نے اتنا ایک فخر ہے, اتنا ایک خوشی ہے نا دے ہوتے کہ کدی بھی اپنے استاد دا, کوئی بھی استاد ہے, قاری حبیب اللہ صاحب رحمت اللہ علیہ,
اور کئی اساتذہ بیمار ہوں گے. میں دیکھا ہے کدے بھی اس طرح نہیں ہویا کہ کوئی استاد دوائی تو پریشان ہویا ہوئے. میں ایک اور واقعہ تہانوں سناواں. حضرت اسماعیل شاہ صاحب رحمۃ اللہ علیہ گجرانوالا شیخ الحدیث سن. شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی اولاد نہیں سی. ختم آ گیا. حضرت اسماعیل شاہ صاحب رحمۃ اللہ علیہ انہوں دی اولاد نہیں سی. یہ تہانوں گلاں میں یاد کرا رہا ہوں کہ ساڈے لوگ اساتذہ دے نال علماء دے نال جڑے دین دا کام کرن والے لوگ انہاں نال ساڈے لوگ کی کرتے ہیں. حضرت شاہ صاحب رحمۃ اللہ علیہ فوت ہو گئے. جدو شاہ صاحب رحمۃ اللہ علیہ فوت ہو گئے انہوں دی بیوی بیوہ پریشان ہوئیاں. شیخ الحدیث سن پریشان ہوئیاں. مالک مکان نے کرائے دا مکان مالک مکان نے جواب دیتا. کپڑے سلائی کر دیاں سن سلائی ختم ہو گئی. شاہ صاحب دی بیوی کی انہوں نے کپڑے سلائی کرنے. حضرت شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی بیوی مزدوری واسطے ایک فیکٹری دے اندر گئیاں. میری گل ذرا غور نال سنیا جائے. فیکٹری دے اندر گئیاں کم واسطے. لین دے اندر جس طرح اسی مزدور رکھنے ہاں تے پہلے لین دے وچ باہر انہوں نے ذلیل کرنے ہاں. باہر فیکٹری دے باہر مزدوراں یہ عورتاں کم واسطے چاہیے نے سلائی واسطے چاہیے نے. حضرت شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی بیوہ نے اس طرح پردہ کیتا ہویا جس طرح شرعی پردہ کیتا ہویا اور لین دے اندر کھڑیاں ہوئی. کم کرن واسطے انہوں نے رکھ لیا. زندگی تے گزارنی ہے نا. محدثہ حدیث پڑھان والی عورت رکھ لیا. کم کرن جاندیاں سن بالکل پردے دے اندر. فیکٹری والے نے دیکھا ایڈی پردہ دار عورت اور میری فیکٹری دے اندر کام کر رہی کون ہے. پتہ کرایا عورتوں نے کہا کتوں آندی ہے. وہ جی فلاں جگہ تو آندی ہے. کون ہے پتہ کرایا. انہوں پتہ چلیا کہ حضرت شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی بیوی. بڑا رویا بہت رویا. ساڈا یہ حال ہے کہ اسی اپنے علماء دی اپنے اساتذہ دی سنبھال نہیں کرتے. انہوں دا پتہ نہیں کرتے. انہوں نے پوچھتے نہیں. بڑا رویا. اور وہ بعد حضرت شاہ صاحب دی بیوی واسطے انہیں اہتمام کیتا. انہیں کہا کہ تسی ہن گھروں باہر نہیں آنا. تہانوں راشن بھی ملے گا خرچہ بھی ملے گا. تے ساڈے لوگ الحمدللہ میں بہت ساریاں چیزاں ویکھیاں بہت ساریاں چیزاں. اور علماء بیمار ہو جان
ابا جی رحمت اللہ علیہ بھی اسٹیج تے اکثر فرمایا کرتے سن کہ مولوی جدوں بیمار ہو جائے تو پھر انہوں پوچھن بھی کوئی نہیں جانتا، بس اسٹیج تک ہی ہے، واہ جی واہ سبحان اللہ ماشاء اللہ، اسٹیج تو اتر جائے جی ابا جی آندے سن اسٹیج تے اسی سلطان ہونے ہاں، تھلے اتر جائیے تو پھر یہ ساڈا حال ہے۔ میرے علماء، میرے بزرگ، میرے اساتذہ، جتنے لوگ قرآن پاک پڑھتے ہیں، جن اساتذہ دے کولے پڑھتے ہیں انہاں دا خیال کرنا، انہاں نو ملن، انہاں کولوں پوچھن۔ جس طرح میں دیکھیا ساڈے مدرسے دے اندر کوئی بھی قاری پڑھاندا ہے، اگر بیمار ہو جاندہ ہے وہ دے علاج معالجے دا خرچہ بھی کرنا ہے، اگر کوئی مسئلہ ہوندہ ہے پھر بھی ساتھ دیں دیں۔ اللہ تعالیٰ انہاں نو برکت عطا فرمان، اللہ تبارک و تعالیٰ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمان، اللہ تبارک و تعالیٰ ادھے اندروں قرآن دی آواز صدا بلند فرمان، اور اس مسجد دے اندر جتنے لوگ، جتنے بچے پڑھ دے ہیں، اللہ تبارک و تعالیٰ انہوں نے برکت عطا فرمان، اللہ انہوں دیاں محنتاں، کوششاں، کاوشاں اللہ قبول و منظور فرمان۔ شاہ صاحب تشریف لے آ رہے ہیں رستے دے اندر نے، اللہ حلیمہ میں تیری سعادت تو صدقے، حلیمہ میں تیری سعادت تو صدقے، تو مدنی دا جھولا جھلان دی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، حلیمہ میں تیری سعادت تو صدقے، تو مدنی دا جھولا جھلان دی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، لباں تے لب رکھ، لباں تے لب رکھ کے گد گد گدا کے، لباں تے لب رکھ کے گد گد گدا کے، سونی لوریاں تو سنا دی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، لباں تے لب رکھ، لباں تے لب رکھ کے گد گد گدا کے، لباں تے لب رکھ کے گد گد گدا کے، تو رب دے نبی نو حسین دی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، آسماناں دا چن سی، آسماناں دا چن سی کھڈاونا جس دا، آسماناں دا چن سی کھڈاونا جس دا، تو اس چن نو گودی کھڈاندی رہی ہے، یا ربی ابقی لنا محمد، یا ربی ابقی لنا محمد۔ ٹھیک ہے، اللہ زندہ، اللہ تبارک و تعالی، اللہ تبارک و تعالی انہاں دی قربانی جڑی انہاں نے دین واسطے دیتی اللہ قبول فرمائے۔ صحابہ دی عظمت واسطے ساری زندگی لڑتے رہے،
माँ आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह ताला अन्हा दी अज़मत सारी ज़िंदगी बयान करते रहे। सैयदा फ़ातिमा ज़हरा दी सैयदा फ़ातिमा ज़हरा दी सारी ज़िंदगी इज़्ज़त बयान करते रहे। हज़रत अली रज़ी अल्लाह ताला अन्हु दी शान इस तरह बयान करते सन कि एक दफ़ा सी एक ग्राउंड दे अंदर जुमा हुए। हाजी बशीर साहब रहमतुल्लाह अलैह, हाजी शरीफ साहब रहमतुल्लाह अलैह आंदे कारी साहब आज हज़रत अली दी शान इंज बयान करनी है कि पता चल जाए कि कोई शान अली बयान हुई है। अब्बा जी रहमतुल्लाह अलैह एक घंटा बड़ी तेज़ तकरीर की थी हज़रत अली रज़ी अल्लाह ताला अन्हु दी शान दे अंदर। इस तरह तकरीर की थी कि कोई हवा नहीं, कोई कुछ नहीं, इंज उत्ते हाथ चुकिया ते तंबू उदों अल्लाह तबारक व तआला ने दसिया भाई दिल नाल बयान कर रहा है सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम मजमईन दी शान और हज़रत अली रज़ी अल्लाह ताला अन्हु दी शान, और फिर हज़रत अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह ताला अन्हु, हज़रत उमर फ़ारूक रज़ी अल्लाह ताला, एक एक मौजू एक एक सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम मजमईन दी शान दे अंदर। और ऐसे वक्त भी आए, हज़रत ऐसे वक्त भी आए कि जदों अब्बा जी रहमतुल्लाह अलैह ते सरगोदे दे अंदर पाबंदी सी, बल्कि ज़िला बंदी सी, और सफ़र दे अंदर इतों फैसलाबादों गए। भाई खामोशी इख्तियार करो। इतों सफ़र दे अंदर फैसलाबादों सरगोदे गए। जदों सरगोदे दी हद शुरू हुई, पुलिस वालिया ने बस रोकी, रोक करके अब्बा जी नूं थल्ले ला लिया। आ जाओ जी, किधर जा रहे हो? अब्बा जी दी नींदर दे विच अख खुली, आंदे मैं सरगोदे जा रहा। आंदे जी सरगोदे तुहाडे ते ज़िला बंदी है, पाबंदी है, ज़िला बंदी है, और ज़िला बंदी के ज़िले दे अंदर दाखिल भी नहीं हो सकते। भाई की है? बैठ जाओ बेटा। सरगोदे दे अंदर तुसी दाखिल ही नहीं हो सकते। उन्होंने उत्थे उतार लिया। उत्थे भी एक मर्द मुजाहिद सी, मुल्ला अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह। कहना कारी साहब तुसी बोलना है तो टिका के बोलना है, खुल के बोलना है। जेल तो मैं नहीं जान देंदा। खत्म नबुव्वत दी तहरीक भी सरगोदे दे अंदर सासी, और फिर सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम मजमईन दी शान भी सरगोदे दे अंदर सासी। इमाम बाड़े दी सिर्फ एक गली दा फासला है। जिन लोगों ने दुआ कर दी, सरगोदे दे अंदर सिर्फ एक गली दा फासला, परली साइड ते इमाम बाड़ा, इस साइड ते मस्जिद। सारी जिंदगी सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम मजमईन दी चौकीदारी, सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम मजमईन दी अजमत, इज्जत, शान बयान करते रहे, और आखिर दम तक माँ आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह ताला अन्हा दी शान बयान करते रहे। तेरी पाकीज़गी पर नुत्क़े फितरत ने शहादत दी, तुझे अज़मत अता की
عافیت بخشی فضیلت دی، اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا، خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا، اور شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا، جسے جھنڈا بنا کر مخبر صادق نے لہرایا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، بساط ارض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا، اسی سے حشر کے دن رحمت کونین اٹھیں گے، اسی سے حشر کے دن رحمت کونین اٹھیں گے، مگر تنہا نہ اٹھیں گے ماں شیخین اٹھیں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔